کر کے دکھائیاں نے کائنات کے اندر اونا جیسی مثال نظر نہیں آندی حضرت خبیب کہندے نے اور سن لو میری تے ایک جان ہزاراں جانا بھی ہون میں نبی دے قدمہ تو نشاور کر دے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے نہیں ہو سکتا کہ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے جواب دیتا وے تے کسے شاعر نے اس طرح بولے آوے اے سبا جا ونج مدینے تے جا کے دمی سنیہا میرا مکے والیاں سولی دیتا یار خبیب جو تیرا اور اس جرم تھی پائے لاون میں کیوں تیرے سنگ لائیاں تے کیوں میں ایک رب پوجندہ تے اے قصور خطائیاں حضرت خبیب کے ہم دے محبوب پریشان ہون دی ضرورت نہیں غمگین ہون دی ضرورت نہیں نام تیرے تو اے محبوبہ لاکھوں وے جمدواراں قطرہ قطرہ کر کر کتر میرا تی میں مول نہاراں اے میرے نبی دا پروانہ میں حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے بیجڑے جنہاں نے تختے تے کھڑیاں کیتا وے سولی تے لٹکایا وے کہندے نے خبیب چل اپنی خواہشی دازے آہر لی خواہشی دازے چل اسی جاندیاں تیرے جاندیاں تیری خواہشی پورے کر دئیے حضرت خبیب کہندے نے چلو ٹھیک ہے منو نماز پڑھ لین دو حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ دینے تے جلدی دے نال نماز مکمل کر دینے اکھان دے اندروں آنسو جاری ہو جاندے نے کسی نے کیا خبیب لگدا ہے تو ڈر گیا وے تاں تو رو لگ پیا وے خبیب کہندے نے او تانوں نہیں جے پتا تسی غلط سمجھیا وے خبیب دیا اکھان دے اندروں آنسو اس واسطے نہیں گرے تسی منو سولی تے لٹکا راجے خبیب دیا اکھان دے اندروں آنسو اس گردے پینے جان ایک اور نبی دے دین تو قربان ہو جانی ہے خبیب اس ضرور آوے ہزار جانا ہون تسی ایک کر کے اللہ دے رستے تے لیندے جاؤ میں قربان کردہ جاؤں دس میں رہا آقا علیہ السلام مدینہ منورہ دے اندر اپنے صحابانو کہندے نے اے میرے صحابیو اے جڑے مکے دے مشرک نے مدینہ منورہ تے حملہ کرنے واسطے آ رہے نے آئیے مسلمانوں ذرا توجہ فرمائیو جے حملہ کرنے واسطے آ رہے نے حضرت مقداد رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونیا جس طرح مہاجر لڑنگے اسی بھی اسی طرح ہی لڑانگے اسی موسیٰ علیہ السلام دی قوم جیسے نہیں کھان وری لاگے کھان وری نال لڑائی دی واری آوے جنگ دی واری آوے تے موسیٰ علیہ السلام نو کہندے نے تو جانے تے تیرا رب جانے اسی لڑن جوگے فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا اے کہندے نے تو جانے تے تیرا رب جانے جتنے بھی نبی آئے نے اللہ پاک نے نبیانو اونا دے ساتھی عطا فرمائے نے اور جیسے یار اللہ پاک نے
اپنے آخری نبی نو عطا فرمائے نے ایسے یار اللہ پاک نے کسے نبی نو عطا ہی نہیں فرمائے حضرت مقداد کہندے نے سونیا جتے تاڈا قطرہ گرے گا پسینے دا اسی اوتے اپنا خون گراواں گے تاڈا اشارہ ہوئے گا اسی گھوڑے سمندراں دے اندر دوڑا دواں گے تسی اشارہ کرو گے اسی اپنے گھوڑے اگ دے اندر دوڑا دواں گے سونیا سی تاڈے نال آ آقا فرماندے نے اور گور حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ اے بھی کھڑے ہو جاندے نے کہندے نے سونیا اسی بھی تاڈے نال جان واسطے تیار ہاں اسی بھی جہاد کرن واسطے تیار ہاں اسی بھی لڑن واسطے تیار ہاں آئیے مسلمانوں ذرا توجہ فرمانا اے نبی دے صحابہ یہ کہندے نے سی لڑن واسطے تیار ہاں آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے چلو تیاری کرو صحابہ نے تیاری کیتی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام جان لگدے نے تے دو بچے آ جاندے نے آ کے عرض کردے نے سونیا اسی بھی جنگ دے اندر جانا چاہنے ہاں اسی بھی لڑنا چاہنے ہاں اسی بھی جہاد کرنا چاہنے ہاں اسی بھی اللہ دے رستے دے اندر شہید ہونا چاہنے ہاں آقا فرماندے نے تسی آلے چھوٹے بچے جے کہندے نے نا سونیا انج نہ کہو اسی بھی جنگ دے اندر جانا وے اسی بھی میدان دے اندر جانا وے او کیسا جذبہ ہے بچیاں دے اندر کیسا جذبہ ہے نوجواناں دے اندر آئیے ذرا توجہ فرمانا آقا فرماندے نے چل ٹھیک وڈے نو لے جانے تے چھوٹے نو رہن دینے چھوٹے دیاں اکھاں دے اندروں آنسو گرنے شروع ہو جاندے نے چھوٹا کہندا وے اللہ دے رسول جی کیویں ہو سکدا وے وڈا جاوے اللہ دے رستے دے اندر شہید ہو جاوے تے میں پیچھے رہ جاواں چھوٹا کہندا وے اللہ دے رسول جی میں بھی جانا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام جذبات دا خیال رکھن والے سن احساسات دا آقا خیال رکھن والے آقا فرماندے نے چلو ٹھیک ہے تسی بھی تر جاؤ ساڈے نال تسی بھی تر پو اے جڑا معوذ تے معاذ دوویں بھرا نے اے بھی جنگ واسطے تیار ہو جاندے نے 313 پورے ہو جاندے نے انہاں دے کول 2 گھوڑے نے تے 8 انہاں دے کول 2 گھوڑے نے تے چند ڈالاں نے تے چند تلواراں نے کچھ تلواراں ٹوٹیاں نے تے کچھ تلواراں مکمل نے لڑن واسطے ساز و سامان مکمل موجود کوئی نہیں ساز و سامان پورا کوئی نہیں لیکن ایمان انہاں دے کول مکمل ایمان دے پختہ نے آئیے نوجوانوں میں دسنا جا رہا وا اے کون نے میرے نبی دے یار نے ٹڈو بکھے تے پیرو ننگے کون میرے نبی دے یار ٹڈو بکھے تے پیرو ننگے تے تن دوالے لیرا نال نبی دے دوڑے جاون کرن جنگ شریرا تے بھوک لگے تے پتر درختا او نال شدا بھی کھان دے جس دم نبی دا چہرہ ویندے تے واقع یاد نہ رہندے این میرے نبی
تے یار آئے مسلمانوں دسے میرے آوا 313 جا رہے نے جنگ بدر دے اندر جا رہے نے میدان بدر دے اندر جا رہے نے میدان بدر دے اندر پہنچ جاندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہاتھ مبارک دے اندر تیر پکڑیا ہویا وے صحابہ دے خیمے لگا رہے نے صحابہ نو کھڑیاں کر رہے نے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خیمہ درمیان دے اندر لگ جاندا وے آئے مسلمانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چلو آرام کرو صبح جنگ بھی لڑنی ہے آرام کرن واسطے 313 اپنے اپنے خیمیاں دے اندر چلے جاندے نے رات آخری پیرا ہوندا وے رات کو جرسا ہوندا وے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر خیال آندا وے میں دیکھنا یا نبی پاک علیہ الصلوۃ والسلام کے صحابہ دے اندر نے اور آقا علیہ الصلوۃ والسلام دے نال میں مشورہ کرنا یا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اپنے حجرے جو اپنے خیمے جو نکلے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خیمے دے اندر جاندے نے آقا علیہ الصلوۃ والسلام اللہ پاک دے کولو دعاواں کر دے پینے اللہ دے کولو دعاواں کر رہے نے اللہ میں پتھر کھا کھا کے 313 میدان بدر دے اندر لے کے آیا وا اللہ میں دن رات محنتاں کر کر کے 313 میدان بدر دے اندر لے کے آیا وا اللہ اگر آج 313 نہ رہے